اللہ اکبر اللہ تعصب دیاں نہ کتارو تے رب دے دین دی طرف آ جاؤ رب دے دین دی طرف آ جاؤ اس واسطے محبت دی بولی دی گل ہے پیار دی گل کرن لگیاں پیار دی گل کرن لگیاں اللہ اللہ او میرے مدنی دے میٹھے میٹھے بول میرے نبی دی زبان دے اندروں جڑیاں نکلیاں گلاں نے میرے مدنی دے میٹھے میٹھے بول آقا دے قدمت چلنا ضروری ہے من یا نہ من ساڈی ایو مجبوری ہے آقا دے قدمت چلنا ضروری ہے من یا نہ من ساڈی ایو مجبوری ہے اللہ اکبر اللہ اس واسطے حدیث اپنیاں جڑیاں صفحہ نے انہاں نو مکمل کریا کرو میرے نبی دی حدیث ہے کوئی تفرقہ بازی دی ضرورت نہیں اگر حدیث دی سمجھ نہیں آئی کاری صاحب جی دا حوالہ دے دیو ایسی حدیث دوبارہ پڑھنے چاہنے اپنے علماء دے کلوں سوال کریا دعا کر دینے چھواں بندہ ہوئے فرمایا ان اللہ و ملائکتہو یصلون علی المتسحرین او بندہ جڑا سحری دے وقت اٹھ دائے تے سحری کھان دائے فرمایا علی المتسحرین اگر روزہ نہیں بھی رکھنا تو سحری دے وقت اٹھیا کرو رب نے سحری دے وقت دے اندر برکت رکھی ہے اللہ نے سحری دے وقت دے اندر حتیٰ کہ اتھوں تک الفاظ ہوندے نے فرمایا سحری نہیں کھانی تو پانی دا ایک کوٹ سحری سمجھ کے پی لے رب دے فرجڑے ملائکہ نے انہاں دی دعا دا مستحق بن جا علی المتسحرین میرے نبی نے فرمایا چھواں بندہ ہوئے جڑا سحری دے وقت اٹھ کے سحری کردا ہے اور سحری دے وقت اٹھ کے رب دے سامنے روندا ہے اللہ اکبر اللہ توجہ